اللہ اللہ بار کافر تلوار لے کے کھڑے نے اللہ سونے تیرا نبی ان کے میں تو لنگے گا فرمایا میرے محبوب تھوڑی جی مٹی لے لو نا انہاں دے اوتے سٹ دیو نا انہاں سارے انہاں میں کر دیاں گا نالے قرآن پڑھتا جانا اللہ دا قرآن اج کر کے نفے کھچ دیں بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم مول صاحب نے اندھ کر کے ترجمہ کیتا ہے اور مٹی دی مٹھی ایک پری بیارے نے مٹی دی مٹھی ایک پری بیارے نے ایتایاں سین دیاں پڑیاں سہارے نے کافراں ول سٹیاں نے ہو گئے سارے نے کافراں ول سٹی انے ہو گئے سارے نے نکل گئے کر دے دوویں حمد قدیر دی چوک وسیندی ڈٹھیے جگاں دے پیر دی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نظرة وسرورا تمام قسم دی حمد و ثنا بڑائیاں کبریائیاں عظمتاں تنہائیاں یکتائیاں دے لائق اللہ احکم الحاکمین دی ذات گرامی ہے لکھاں کروڑاں کی درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار خطیب بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی لی عزیز صاحبوں ساتھیوں دوستوں بزرگوں واجب الاحترام ماں اور بہنوں آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر
یعنی کہ 11 جولائی 2025 دے جمعۃ المبارک دے اندر میں اللہ پاک دی بابرکت اور عظیم الشان کتاب تو جس مقام علی شان تواڈے سامنے تلاوت کیتا ہے نا، اے اللہ رب رحمان دی بابرکت کتاب دا نتیاں پارا ہے۔ سورت دا نام ہے سورت الدہر، اور سورت دہر دی 7، 8، 9، 10 اور 11 نمبر آیتاں میں تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ اللہ مالک کو دعا ہے اللہ سن سنا کے سارے نو عمل دی توفیق عطا فرما چھڑے۔ اے جڑی آیتاں نے نا، اللہ اکبر اللہ، اے آیتاں دے 2 شان نزول نے۔ ایک علامہ راضی نے تفسیر کبیر چ بیان کیتا ہے، آندے نے نبی پاک دوواں جہاناں دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نا آپ دی بیٹی دے بیٹے نواسے حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما بیمار ہو گئے۔ نبی پاک حضرت علی دے گھر گئے نے، اور اے دوویں پریشان نے، سیدہ فاطمہ بنت علی المرتضیٰ بھی۔ نبی پاک فرماندے نے کی گل ہے؟ آندے نے سونے آ بچے بیمار ہو گئے نے۔ آپ فرماندے نے تسی کوئی نظر مان لو، تسی نظر منو گے میرا اللہ شفا دے دے گا۔ انہاں نظر کی مننی سی؟ 3 روزیاں دی نا نظر مان لیندے نے سیدہ فاطمہ بھی علی المرتضیٰ بھی، اور انہاں دی لونڈی فضا، اے 3 روزے رکھ دے نے، اللہ پاک بچیاں نو شفا عطا فرما دیندے نے۔ اور میرے بھائیو، علی رضی اللہ تعالی عنہ او جلیل القدر صحابی میرے مصطفیٰ دا، آپ دے چاچے دا بیٹا، اور سب تو پہلے بچیاں دے اندروں جنہیں اسلام قبول کیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اللہ اکبر اللہ۔ حضرت علی دے نا 4 بھائی سن، ٹوٹل آپ 4 بھائی سن۔ ایک سی عقیل، اور ایک دا نام ہے جعفر، ایک دا نام ہے طالب۔ جڑا طالب سی نا یہ تے شرک دی حالت دے اندر فوت ہو گیا۔ جڑے باقی سن آل عقیل، آل جعفر، آل علی، یہ تینوں ہی اہل بیت دے اندر اگو شامل نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں نا 2 ہمشیرہ بہناں سن، ایک دا نام جمانہ سی، ایک دا نام ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ سی۔ اللہ اکبر اللہ۔ اور جناب علی المرتضیٰ نے 10 شادیاں کیتیاں، 19 اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں، 14 اللہ پاک نے بیٹے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمائے۔ پر جنی در سیدہ فاطمہ رہیاں نے انہی در دوجا نکاح نہیں کیتا۔ ایک شادی کی تھی سیدہ فاطمہ تو ہندیاں، دوجا نکاح نہیں۔ سارے نکاح نا جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی وفات تو بعد علی المرتضیٰ نے کیتے نے۔ اللہ اکبر اللہ۔ تو میں عرض کر رہے ہیں ایک شان نزول علامہ راضی نے بیان کیتا ہے۔ حافظ لکھوی رحمت اللہ نے نا تفسیر محمدی لکھی 7 جلداں دے اندر، پنجابی ترجمہ کیتا شعراں دے اندر۔ ایک شان نزول وہ بھی لکھ دے نے کہ علی رضی اللہ تعالیٰ عنہ نا ایک دن مزدوری دیاں لوڑا پہ گئیاں، مزدوری دیاں تے مزدوری بھی کنہ دی توجہ کرے آجے۔ فرماندے نے شاہ مردان یہوداں دے کرن گیا مزدوری، اے شاہ مردان یہوداں دے کرن گیا مزدوری، اس تو اچا کون کرانا کرسی جو مغروری، کر کے کار جوان دے دانے شاہ علی کر لے آیا، جو کر تفسیر محمدی حافظ ذکر لے آیا۔
فرماندے نے جناب علی المرتضی نو مزدوری دیاں لوڑاں پہ گئیاں، میرے علی رضی اللہ تعالی مزدوری کر کے چند جو لے کے آندے نے، فرماندے نے فاطمہ کھانا تیار کرو۔ سیدہ فاطمہ نے کھانا تیار کر لیا، 12 آوازاں لگ جاندیاں نے، میں مسکین بندہ، مینوں بھوک بڑی لگی پئی ہے، مینوں کوئی کھانا تے کھلا دیو، بھوک بڑی لگی پئی ہے، کوئی روٹی دے دیو۔ حضرت علی نے کھانا چکیا، کھانا اس مسکین نوں دے دیندے نے، فرماندے نے فاطمہ اور کھانا تیار کرو۔ سیدہ فاطمہ اور کھانا تیار کر دیاں نے، 12 آوازاں لگ جاندیاں نے، میں قید دے اندروں آیا، میں قیدیاں نواں نواں قید تو چھٹیا، مینوں بھی کوئی بندہ کھانا کھلا دیو۔ فرماندے نے حضرت علی نے اج کھانا چک کے اس قیدی نوں دے چھڑیا نا، فرماندے نے سیدہ فاطمہ اور کھانا تیار کرو۔ سیدہ فاطمہ اور کھانا تیار کر دیاں نے، 12 آوازاں لگ جاندیاں نے، میں یتیم بچہ ماں، میرے سر تے بابا بھی کوئی نہیں، میری سر تے ماں بھی کوئی نہیں، مینوں بھوک بڑی لگی پئی ہے، کوئی بندہ کھانا کھلا دیو۔ اللہ دی قسمیں منصور آباد رہن والے دوستا سنی ذرا دھیان دے نال، اور میرے مصطفیٰ نو یتیماں نال بڑا پیار، حضرت نو یتیماں نال بڑیاں محبتاں، میرے مصطفیٰ یتیماں نال بڑا پیار کرتے نے۔ اللہ دے نبی انج دے میرے نبی ہجرت کر کے جدوں مدینہ پاک دے اندر آئے نے، اللہ دے نبی دا استقبال کنج ہوندا پیا ہے، کی کہیاں نے بچیاں، طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی۔ پتہ کی کہیاں نے، اوے اسی کڑیاں ہاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں، اسی کڑیاں ہاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ حج چن خوشی دا چڑھیا ہنی، نبی پاک مدینے آ قدم تریا ہنی، اج شہر مدینہ ٹھریا نی، اور واہ رونقاں شہر بازار دیاں، اسی کڑیاں ہاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ اللہ رحمت می برسائے نی، نبی پاک مدینے وچ آئے نی، وہ سکے بوٹے پھر ہریائے نی، اور بنداں برسیاں نے باغ بہار دیاں، اسی کڑیاں ہاں قوم انصار دیاں، جند جان نبی تو ماہر دیاں، او واہ رتبہ سلام پہاڑی دام، واہ شان تیری اسواری دا، سانو حکم تابعہ داری دا، اسی گولیاں سے سرکار دیاں، اسی کڑیاں قوم سار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ اور میں قربان جاواں تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ اللہ جاتا ہے مسجد ساڑھے قائد جناب جنرل سیکٹری اہل حدیث یوتھ فورس حضرت مولانا شیخین توحیدی صاحب دا مرکز جتھے وہ جمعہ عبد المبارک پڑھان دے نے قائد پنجاب جنرل سیکٹری اہل حدیث یوتھ فورس پنجاب اللہ پاک صحت والی زندگی عطا فرمائے۔ آج جو لندن جمعہ پر
پڑھا رہے ہیں اور میں الحمدللہ انہوں دے جان دی وجہ تو تواڈے کول ایتھے فیصلہ آباد جمعہ پڑھا رہے ہیں انہوں دا مرکز ہے بڑی توجہ دے نال بڑے ذوق دے نال تواڈا ذوق شوق ویکھ کے محبت ویکھ کے میرا جی کردا ہے میں کثرت نال تانوں رب دا قرآن سناواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سناواں بڑی توجہ دے نال انشاءاللہ تسی باتاں سنیاں غور کرے جے نبی پاک علیہ السلام مدینہ پاک دے اندر پہنچ گئے حضرت دی اونٹنی چل دیاں آپ فرماندے نے اپنی مرضی نہ بیٹھے گی اللہ دے نبی دے کول آ گئے رشتہ دار بھی آ گئے آپ دے مامے بھی آ گئے بنو نجار والے بھی آ گئے آندے نے سونیا ساڈا حق بندا ہے تسی ساڈے کول آ جاؤ کوئی آندا سونیا میرے گھر ٹھہر جاؤ آپ فرماندے نے لوگو اس اونٹنی نو چھڈ دیو اے اپنی مرضی نہ بیٹھے گی اونٹنی جتھے جا کے بیٹھی ہے اے یتیم بچیاں دی جگہ ہے سہل تے سہیل دی نبی پاک فرماندے نے میں انہیں تھے مسجد بنانی ہے میں اللہ دا گھر بنانا ہے اے یتیم بچیاں دا چاچا حضرت اسد بن زرارہ آ گیا نا آندا سونیا اسی فری جگہ دین واسطے تیار آپ فرماندے نے مینوں ایویں جگہ نہیں چاہی دی میں پیسے دے کے خریداں گا اللہ دی قسم ہے میرے نبی نو یتیماں نال بڑا پیار عرش والے رب نو یتیماں نال بڑا پیار علی المرتضیٰ نے دیکھیا یتیم آوازاں ماری جاندا ہے کھانا چوک کے اس یتیم نو دے دیندے نے فرماندے نے فاطمہ اور کھانا تیار کرو سیدہ فاطمہ فرماندیاں نے علی جی ہن تے جو بھی مک گئے نے روٹیاں بھی مک گئیاں نے آٹا بھی مک گیا ہے اللہ اللہ ساری رات اے خاندانے میں ہی کٹ دیندا ہے علی المرتضیٰ آ بھی بھوکے سیدہ فاطمہ بھی بھوکیاں ساری رات ایویں ہی کٹ دیندے نے اللہ پاک نے قرآن بنا کے میرے مصطفیٰ تے نازل کیتا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا إِنَّا نَخَافُ من ربنا يوما عبوسا قمطريرا اللہ پاک فرماندے نے سونیا جڑے مسکیناں نو کھانا کھواندے نے جڑے قیدیاں نو کھانا کھواندے نے جڑے یتیماں نو کھانا کھواندے نے تے کھواندے بھی اللہ دی رضا دی خاطر نے اے بندے مینوں بڑے ہی سونے لگدے نے اے بندے مینوں بڑے ہی پیارے لگدے نے او ویرا علی المرتضیٰ آپ بھی سونے آپ دا گھرانہ بھی سونا آپ دیاں باتاں بھی سونیاں ویکھنا پھر قدم قدم تے میرے مصطفیٰ دا ساتھ نہیں چھڑیا اللہ دے نبی نو ہجرت تے جانا پہ گیا مکے والے ہم منصوبے بنا لے اللہ دے نبی نو نقصان پہنچان دے منصوبے بنائے نے سنیا جے رب دا قرآن کی منصوبے بنان دے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ پاک فرماندے نے محبوب آئے نہ ارادے کر لینے تو انو معاذ اللہ قتل کر دینا جلاوت کر دینا یا تو انو کتے قید اندر سوٹ دین ایک تدبیر انہاں نے کیتی ہے ایک تدبیر عرش والے رب نے کیتی ہے اے میرے سونیاں میں تیریاں حفاظتاں کر لواں گا نا تسی ہجرت کر کے ٹر جاؤ اللہ دے نبی ہجرت والی رات میرے مصطفیٰ تو ہجرتاں کرنیاں نے
اللہ اللہ بار کافر تلوار لے کے کھڑے نے اللہ سونے تیرا نبی ان کیویں تھوں لنگے گا فرمایا میرے محبوب تھوڑی جی مٹی لے لو نا انہاں دے اوتے سٹ دیو نا انہاں سارے انیاں میں کر دیاں گا نالے قرآن پڑھدا جانا اللہ دا قرآن اج کر کے نفے کھچدا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم مول صاحب نے اندھ کر کے ترجمہ کیتا ہے اور مٹی دی مٹھی ایک پری بیارے نے مٹی دی مٹھی ایک پری بیارے نے ایتایاں سین دیاں پڑیاں سہارے نے کافراں ول سٹی انے ہو گئے سارے نے کافراں ول سٹی انے ہو گئے سارے نے نکل گئے کر دے دوویں حمد قدیر دی چوک وسیندی ڈٹھیے جگاں دے پیر دی اللہ اللہ میرے نبی پھر غار اندر ٹھہرے تے غار اندروں ہی نکل کے میرے مصطفیٰ مدینے دے سفر تے پہ گئے نا اللہ دے نبی دیاں نظراں انج کر کے بیت اللہ تے پیاں نا ویرا منصور آباد دے رہن والیاں دوستا اللہ دی قسم میرے مصطفیٰ نو مکے نال بھی بڑا پیاری بیت اللہ نال بھی بڑا پیارے اللہ اکبر اللہ اور ایک گھر جو ہے جتھے ایک نماز پڑھو لکھ نماز اللہ ثواب عطا فرما دیندے نے جے تو 5 جماعت نماز ادا کریں اللہ 27 لاکھ نمازاں دا ثواب عطا فرما دیندے نے اے پتہ ہے کیڑا گھر اگر 5 نمازاں کو بندہ پڑھ لینے دیہڑی تے 27 نو دیو ہاں 5 نہ صرف کیوں جی اتھے بندہ نماز پڑھے کلے ایک نماز دا ثواب تے جے با جماعت پڑھے کنیاں دا 27 دا تے بیت اللہ جے ایک دا لاکھ ہے تے با جماعت دا کنا ہویا 27 لاکھ ہویا نا کیوں جی تے 5 نماز اگر کوئی بندہ پڑھ لے انہوں کنیاں نماز دا ثواب ہے 1 کروڑ 35 لاکھ نمازاں دا اللہ ثواب عطا فرما چھڑ دے اللہ او گھر دی شان جو اللہ پاک نے بڑی بنائی ان دی عظمت جو اللہ پاک نے بڑی بنائی تے میرے مصطفیٰ نو مکے نال بھی بڑا پیار تے بیت اللہ نال بھی بڑا پیار اللہ دے نبی انج کر کے جا رہے ہیں تے نظراں بیت اللہ تے پیاں اللہ اکبر اللہ تے پتہ کی آندے نے مولوی صاحب سامروم نے کر کے نقشہ کھچیا اوے چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردا عجز نیازاں میں لوکاں دے کنی پوندا نیکیاں محضاں میں پر اولاد نہیں تیری نیک خمیر دی چوک مسیندی ڈٹھیے جگاں دے پیر دی فرماند نے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں چوک لیاں اللہ اتھوں رزق دیاں ٹیریاں کرسانا کرساں پھر میں زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری اے بات تقدیر دی چوک وسیندی ڈٹھیے جگاں دے پیر دی سونیا میں تو ہڈی جگہ سوانگا آپ فرماندے نے علی تم سو اے تیرا کچھ بھی نہیں مکاڑ سکن گے حدیث پاک سنا رہے ہیں اللہ دی قسم علی بے فکر ہو کے سوتا ہے اور ہجرتی رات میرے نبی دے بستر دے سوتا ہے تے علی المرتضیٰ سوتے نے میرا پھر زندگی چ میرے مصطفیٰ دا ساتھ نہیں چھڑیا آ سوندا جانا دراتے ہم دے نال جنگ بدر ہون لگی ہے جنگ بدر
ادھر ہوئی نا میرے مصطفیٰ 313 لے کے گئے اپنے سپاہی ادھروں 1000 دا لشکر آیا ہے 1000 دا مجمع آیا ہے اللہ اکبر اللہ نبی پاک نے انج کر کے اپنے صحابہ نو بٹھا لیا آپ فرماندے نے ساتھیو اسی آئے تے مال واسطے سان پر اللہ پاک نے تھے مقابلے کروا چھڑے نے مینوں مشورہ دیو حضرت ابو بکر اٹھے بڑی سونی گل کر دینے جناب عمر اٹھے بڑی سونی گل کر دینے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت مقداد اٹھے نے بڑی سونی گل کر دینے آپ فرماندے نے کوئی بندہ ہور اٹھے اور بندہ کوئی اٹھے گل کرے حضرت جناب اللہ دے نبی دا صحابی حضرت سعد اٹھ بیانا انصاریاں دا بندہ کھڑا ہو گیا آندا سونیا ایویں لگدا جی میں سانو پوچھ دے پیو آپ فرماندے نے ہاں ہاں میں تانوں ہی پوچھنا پیا واں ویرا دھیان کرینا انصاریاں دا بندہ حضرت سعد آندا سونیا برکے گماد نامی جگہ سا ویکھی نہیں اللہ دے نبی جے اوتھے لے جانا چاہو جان لئی تیار ہاں سونیا محبوبہ جے آکھو گے اسی سمندراں چھلانگا مارن لئی بھی تیار آنا اے میرے مصطفیٰ دے صحابہ نے جنہاں نو نبی پاک نہ بڑا پیار نبی پاک نہ بڑی محبت اے نہیں آکھیا سونے حضرت موسیٰ دے ساتھیاں طرح نہیں حضرت جنہاں آکھیا سی موسیٰ جی جاؤ جا کے لڑ لو تسی لڑو تو آڈا رب لڑے اسی ایتھے کھڑے ہیں جے جیت گئے تے مال واسطے اسی تیار ہیں حضرت موسیٰ دے ساتھیاں طرح نہیں آکھاں گے سونے اسی اگے ہوواں گے اللہ دے نبی جی تہاڈی خاطر اسی جانا دین واسطے تیار ہاں میں قربان جاواں میں صدقے جاواں نبی پاک نے ویکھیا صحابہ چ اتنا جذبہ اینی محبت اللہ اکبر اللہ اللہ دا قرآن بھی کتے نقشہ کھینچ رہا ہے انج کر کے کما اخرجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون یجادلونک فی الحق بعدما تبین کانما یساقون الی الموت وهم ینظرون وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ خَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ پھر اللہ نے خوشخبریاں کیویں دیتیاں وَمَا جَعَلَهُ اللَّهُ إِلَّا بُشْرَىٰ وَلِتَطْمَئِنَّ بِهِ قُلُوبُكُمْ وَمَا النَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ اللہ پاک دا قرآن آندہ ہے میرے پاک نبی علیہ السلام صحابہ کے اوکے لڑے نا اللہ پاک نے فتح دے چھڑی نا 70 کافر مارے گئے 70 قیدی بن گئے اللہ اکبر اللہ اس جنگ دے اندر بھی جدوں بڑے بڑے کافر اگے آئے نے اللہ اللہ 3 بڑے کافر اگے آگے عتبہ بن ربیعہ شیبہ بن ربیعہ ولید بن عتبہ آگے آمدے نے ہے کوئی بندہ مقابلے دے اندر ساڑھے مقابلے کوئی بندہ تے آوے نا آپ فرماندے نے انصاریاں دے بندے کھڑے ہو گئے تے ایک کہن لگے کافر حضرت اسی انصاریاں نہ نہیں لڑنا اسی اپنے چاچیاں بابیاں دے منڈیاں نہ لڑنا ہے اپنے رشتہ دار نکالو اللہ دی قسمیں میرے آقا فرماندے نے اٹھ حمزہ اٹھ بے علی اٹھ بے عبیدہ بن حارث اور میرے نبی نے اپنے گھر دے بندے اٹھا لے لڑائی استے کون اٹھائے میرے مصطفیٰ نے اپنے گھر دے بندے اٹھائے آپ فرماندے نے کہ ہو کے لڑن واسطے تیار ہو جاؤ
میرے کو نبی دے صحابہ اے تینے ہی رشتہ دار اگے ود کے کافراں نوں جناب زیر کر دیندے نے، قتل کر دیندے نے، تونا لا دیندے نے انہاں دیاں۔ پھر لڑائی چل پئی، 70 کافر مارے گئے، 70 قیدی ہوئے۔ قیدیاں دے اندر نبی پاک دا چاچا عباس بھی ہے، حضرت علی دا بھرا عقیل بھی ہے، نبی پاک دا دماد ابو لہب بھی ہے۔ اکو کر دے تین بندے قابو آئے کھڑے نے۔ اوے اے ونڈا نا اللہ دی ہوندیاں نے، نیکاں چو بد کٹ دے، بداں چو نیک کٹ دے۔ اونوں کون آکھے تو انج نہیں تے انج کیوں کیتے؟ کڑے موڑ تے مولانا سعید الفضل یاد ہے، بڑی پیاری بات لکھی، فرماندے نے دو پرانی ماں پیو جائے مشرک ایک مواحد آ، ایک مندہ کئی خدا مانو، ایک آکھے اللہ واحد آ، ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک غازی آتے مجاہد آ، ایک رند پنے میں گتھائے، ایک سہن پنے میں زائد آ، ایک بدتا اتے مردے نے، ایک سنتا تو کٹے نے، ہے ایکو وال انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے۔ فرماندے نے کتے ویل نہیں ملدا بدیاں چوں، کتے نیکیاں کر دے تھک دے نہیں، کتے کچھ نہیں کر دے کم دے نے، کتے کر دے نے تے چک دے نہیں، کتے شکر زبانی مشکل یار، کتے سجدے پہ ہوئے اک دے نہیں، کتے مال پر آیا تک دے نہیں، کتے مال پر آیا چھڑ دے نہیں، کتے سچے سرے نہیں آمدے نے، کتے جھوٹے پانڈے رٹے نے، ہے ایکو وال انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے۔ اللہ اللہ ویرا جنگ بدر ہوئی ایتھے بھی علی میرے مصطفیٰ دے نال نام، اللہ اکبر اللہ۔ اور کون علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے انہو لا یحبکا الا مومن ولا یبغضکا الا منافق، علی جندہ تیرے نال پیار نہیں او مومن نہیں، اور جندہ علی نال پیار نہیں۔ آپ فرماندے نے علی تیرے نال مومن پیار کرے گا، تیرے نال منافق بغض رکھے گا۔ ویرا منصور آبادیاں گل سمجھ لینا، جندہ علی نال پیار نہیں او مومن ہی کوئی نہیں، اور جندہ علی نہ محبت نہیں او ایمان والا ہی کوئی نہیں۔ جڑا علی نہ بغض رکھدا پکا چٹا جناب منافق بندہ جے، منافق دی پہچان کرنی جے چیک کر لیا کرو۔ نبی پاک دے صحابہ دا معیار اللہ پاک نے رکھ چھڑیا نا، میرے مصطفیٰ آپ معیار مقرر کر کے نا، اللہ اکبر اللہ۔ میں قربان جاواں تیرے تے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ نبی پاک دی زبان تو جڑی گل نکل دی ہے سچ نکل دی ہے۔ اللہ اکبر اللہ۔ جنگ بدر ہوئی نا، پھر اگے جنگ احد ہوئی، خندق ہوئی، ایک جنگ فتح مکہ دے موقع تو لگی، ہلکی جی جنگ ہوئی ہے، زیادہ جنگ نہیں ہوئی۔ اللہ نے مکہ فتح کر چھڑیا، پر فتح مکہ دا ارادہ جدوں میرے مصطفیٰ 10,000 دا لشکر تیار کر دے پینے نا، تے ایک صحابی سی بدری، ان دے کولے غلطی ہو گئی، انہیں جناب ایک رکا لکھ کے نا تے مکے ور روانہ کر چھڑیا۔ ایک بی بی رکا لے کے جا رہی، اللہ پاک نے دسے سونیا تیرا راز اوٹ ہون لگا۔ نبی پاک فرماندے نے علی اٹھ جا، اور میرا پیارا زبیر کھڑا ہو جا، اور میرا پیارا مقداد کھڑا ہو جا۔ نبی پاک فرماندے نے اور میرا مسجد کتھے وے، چواں صحابہ نوں نبی پاک نے چاراں یاراں نوں بھیج چھڑیا۔ آپ فرماندے نے فلاں فلاں جگہ روزہ خاخ نامی جگہ، اوتھے تانوں ایک بی بی ملے گی، اندے کول ایک رکا ہے جڑا مکے جاندا پیا ہے، اور رکا لے کے تسی میرے تک واپس آؤ۔ نبی دے چارے صحابہ دوڑا لا چھڑیاں، گھوڑے دوڑا چھڑے، روزہ خاخ نامی جگہ۔ علی فرماندے نے جتھے میرے مصطفیٰ نے آکھیا سی اوتھے ہی بی بی مل گئی،
اور نبی پاک دی گل ہوئے اللہ دی قسمیں سب تو سچی گل رب دی رب دے رسول صلی اللہ علیہ وسلم دی میرے نبی دی گل دے اندر فرق ہو سکتا ہی نہیں کیوں قرآن کہہ رہے ہیں وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے نبی گالی ہو کر دینے جڑی اللہ والا رب کہندا ہے نا اللہ اکبر اللہ آپ فرمان دینے بی بی تیرے کو لے کر رکا ہے اور رکا سان دے دے کہنے لگی میرے کو کوئی رکا نہیں کوئی خط نہیں کہنے لگے بی بی نہ سی جھوٹ بولنے میرا لی آندہ بی بی نہ سی جھوٹ بولنے نہ میرا نبی جھوٹ بولدا ہے اللہ دے نبی دیاں گلاں سچیاں نے جے اسی تلاش کیتا رکا تیرے کو مل گیا رکا بھی لے جاواں گے تہن بھی تار دیاں گے تے کہن لگی اپنے منہ ادھر کرو اپنے سر دیاں مینڈیاں دندروں رکا کٹ کے علی المرتضیٰ دی تری تے رکھ دیندی ہے علی رضی اللہ تعالیٰ عنہ رکا لے کے میرے مصطفیٰ دے کول حاتب بن ابی بلتا سے آبی میرے مصطفیٰ دا اور بدری سے آبی میرے نبی دا غلطی ہو گئی حضرت عمر نو غصے آ گئے اندنے سونیا جے آنکھیں تیز بیمان دی تون اتار دیاں آپ فرمان دے عمر انجنا کہہ اے تے حاتب بن ابی بلتا او صحابی ہے بدری صحابی ہے اللہ پاک نے تو چاہاں کے کیا ہے بدر والے ہو تسی جو مرضی کر لو میں تو انو سارے انو جنت عطا فرما چھڑیے اللہ نے بدر والے انہوں جنت دے چھڑیے نا اس واسطے میرا پیارا عمر انہوں کچھ نہیں کہنا او نامیاں پر حضر پیش کر چھڑیا ویرہ ذرا تیان کرینا کون علی رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں میں صدقے جاواں کیڑا علی میرے مصطفیٰ نال پیار کرن والا علی میرے نبی نہ محبتاں کرن والا علی اور کون علی رضی اللہ تعالیٰ عنہ جنگ خیبر ہوئی اللہ اکبر اللہ 8 قلعے خیبر دے فتح ہو گئے نے 9واں قلعہ فتح نہیں ہوندا پیا اللہ دے نبی فرماندے نے صحابیو کل میں ایسے بندے نو جھنڈا دیاں گا جن دے نال اللہ تے اللہ دے رسول بڑا ہی پیار کردے نے اور منصور آبادیاں ایک گل سمجھ لینا میرا بندہ کہ مینوں اللہ تے اللہ دے رسول نہ بڑا پیار ہے کتے اللہ دے نبی کہہ دین میں فرما دینا فلاں بندے نال اللہ بھی بڑا پیار کردہ ہے تے اللہ دے رسول بھی بڑا پیار کردے نے کیوں جی اندھی کنی شان ہوئے گی جنہوں نبی پاک کہہ دیں مینوں تیرے نال بڑا پیار تینوں رب نو بھی تیرے نال بڑا پیار اللہ اکبر آپ فرما دیں انہوں بھی اللہ تعالیٰ دے رسول نال بڑا پیار پر اللہ تعالیٰ دے رسول بھی اندھے نال پیار میں انہوں چنڈا دیاں گا اللہ اندھے ہاتھ خیبر دا 9واں قلعہ بھی فتح کر چھڑے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں میں صدقے جاواں حضرت عمر آندے نے کدی بھی عہدے دا لالچ پیدا ہویا نہیں پر آج میرا بھی جی کردہ سی کل نبی پاک کہن عمر ہی ہے سارے دا دل کردہ پیا خیبر دوتے جننے بھی بندے نے نا سارے دا دل کردہ کل نبی پاک میرا ہی نام لے لن اگلا دن آ گیا آپ فرماندے نے این علی ابن ابی طالب اور میرا علی کتھے اللہ اکبر اللہ سونیاں صحیح بخاری سن لیں تشتہ کیا ہے نہیں حضرت علی دیاں تے اکھاں دکھ دیاں بیانے ویرہ ایک مسئلہ ہور بھی سمجھ لیں جندیاں اکھاں دکھن وہ مشکل کشا نہیں ہوندہ جندیاں اکھاں دکھن وہ حاجت روان نہیں ہوندہ اور جیڑا خود حاجت مند ہوئے او نہیں حاجت روا ہوندا جنوں آپ مشکلاں پیاں ہون او نہیں مشکل کشا ہوندا سونے علی دیاں تے اکھاں دکھ دیاں پیاں نے آپ فرماندے نے انہوں اکھاں دکھ دیاں دے نال ہی میرے کو لے کے آؤ حضرت علی نو بلا لیا جاندا ہے آپ فرماندے نے علی کی گل سونے
میریاں اکھاں دکھدیاں پیاں نے نبی پاک فرماندے نے علی ادھر کر رکھاں اللہ دے نبی انجا کر کے اپنا لاب دہن کڈ لیا نا ویرا فیصلہ آبادیاں امتحان کری لاب دہن ہوئی ہے حضرت ابو بکر دیاں ٹیاں تے لگے اللہ شفاواں دے دندے نے اے ہوئی لاب دہن اگر جناب عبداللہ بن عتیق دی ٹوٹی ہوئی پنڈلی تے لگے اللہ جوڑ دندے نے اے لاب دہن حضرت انس دے تھوڑے جے کھانے جو بہ جائے اللہ اکبر اللہ حضرت انس دے کھارے کھوج بہ جائے اللہ مٹھیاں بنا دندے نے اے ہوئی لاب دہن حسن تے حسین چوسن اونا دیاں پیاساں بوجھن دیاں نے عبداللہ بن زبیر دے پیٹ دے اندر لاب دہن جائیں وقت دا مجاہد محدث بن جاندہ ہے اے ہوئی لاب دہن میرے علی دیاں کھاتے لگے اللہ شفاواں دے دندے نے اے ہوئی لاب دہن اگر میرے مصطفیٰ جابر دے تھوڑے جے کھانے جے پا دندے نے اوہ 12-14 بندیاں دا کھانا 1400 بندہ کھا جاندہ ہے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں ہی مکدیاں نے بولشاہ فرماندے نے کئی قومی کئی ملکی اوہ پیار نبی چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں ہی ہوندی جگیر دیاں اور میرا پیر رؤوف رحیم نبی جدوں جنیاں تے جھمیاں یتیم نبی موئی ماں تے تاہیار دادا بھی ایسا رہ گئیاں رب قدیر دیاں فرماندے نے قرآن مکاہ دیتا قصہ نہ او رب نہ رب دا حصہ او نوری نہیں پر نوریاں تے سرداریاں اس بدر منیر دیاں وجہ آسا تجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں وچوں نکلا بخاری ہے بخاری پنجاں انگلاں وچوں نکلن اوے پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں اور ممد نے کلیلہ سواسر دانے سی 12-1400 فوجیاں کھانے سی جے تھکیا ہانڈی کنالی وچ سونے بکھاں نکلیاں سارے لشکیر دیاں میں قربان جاواں آپ فرماندے نے علی اکھاوراں کر نبی پاک نے اپنا لاب دہن لگا دیتا ویران او دنیا دیاں دعائیاں سر نہیں کر دیاں جڑا لاب دہن میرے نبی دے لاب دہن نے اثر کیتا ہے علی فرماندے نے اللہ دے نبی نے لاب لایا اللہ دی قسم ساری زندگی اکھاں تے درد ہوئی کوئی نہیں اور نبی پاک دے لاب اندر شفا نہیں ہے اللہ اکبر اللہ علی آ تلوار لے اللہ میری تلوار لے جا 8واں قلعہ 8 قلعے فتح ہوئے نے 9واں قلعہ غموس دا فتح نہیں ہوندہ پیا آ میری تلوار لے اللہ تے جا کے قلعہ 9واں فتح کر چھڑ اللہ اکبر اور میرا علی اٹھ پیا تلوار میرے مصطفیٰ دی لے لی ایتھے کئی ضعیف روایتاں لوگی بیان کرتے ہیں اسی ضعیف نہیں بیان کرنی سانو ضعیف دی لوڑ ہی نہیں صحیح حدیثیں انہاں دی شان دے اندر بڑیاں نے انہاں دے مقام دے اندر بڑیاں نے کیوں اے خاندان ہی بڑا اونچا ہے اے گھرانہ ہی بڑا اونچا ہے اے آپ بھی اللہ اے ندی بیوی نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ سیدہ تو نسائی اہل الجنہ جنتی عورتاں دی سردار حسنین کریمین دے بارے نبی پاک نے فرمایا سیدہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ لوگوں میرے نواسن حسن تے حسین اللہ نے جنتی نوجوانہ دا سردار بنا چھڑے آئے کوئی معمولی کرانہ ہے اے اہل بیت نہیں اینا دی شان بڑی اینا دی عظمت بڑی رسول نانا بابا لیے
اجے بھی پوچھنا حسین کیے حسین دی بھی شان بڑی حسن دی بھی شان بڑی اللہ فرماندے نے رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے ماں حسین دی سن دیتی اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے حسین کو دے نبی چ پلیا حسین کو دے نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت دا سونا ججیے اہل بیت دا سونا ججیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے صبر بھی ہے جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے حسین صبرا دہا بہاری حسین صبرا دہا بہاری حسین سونا قرآن کاری حسین سونا نواب جنتی اجے بھی پوچھنا حسین کیے رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کیے ماں حسین دی سن دیتی اجے بھی پوچھنا حسین کیے اللہ دی قسم اے سارا خاندان ہی بڑا اونچا انہاں دا خاندان ہی بڑا اللہ اے اہل بیت نے میرے مصطفیٰ دے اے اہل بیت نے میرے نبی دے میں قربان جاواں علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار میرے نبی کو لے لئی اور تلوار لے کے علی میدان دے اندر آ گئے خیبر دے قلعے چ آ گئے مرحب نامی ایک بندہ ہے مرحب ایک پہلوان ہے لوگ اندا نام سن کے ڈرتے نے تے جدوں علی دے سامنے آیا نا تے پتہ کی کہن لگا قد عالمت خیبرو انی مرحب اور لوگو خیبر جاندہ ہے میرا نام مرحب ہے حضرت علی فرماندے نے اور سن لا بیمانا ان اللذی امی ان اللذی سمتنی امی حیدر میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے حیدر جنگل دے شیر نو کہندے نے جڑا اگے ود کے حملے کردہ انج مقابلے اندر میرے علی دے آیا انہیں بھی وار کیتے اور میرے علی نے ایسا وار کیتا ویرا اکو وار دے نال نو جہنم باصل کر چھڑے آئے نا اللہ اکبر اللہ خیبر دا نواں قلعہ بھی فتح ہو گیا لوگ دوروں دوروں دیکھن آندے پنے آندے نے اسی اس علی نو ویکھنا ہے اس علی نو ویکھنا ہے جن نے جناب مرحب جیسے پلوان نو مارے آئے حضرت علی نو ویکھن واسطے خیمے چ گئے سکیاں روٹیاں پانی اندر پیو کے کھاندے پینے کہن لگے علی نہیں ہو سکدا حضرت علی فرماندے نے جب مینوں ویکھن آئے ہو میری خوراک تے ہوئی ہے پر جدوں میں لڑنا وا تے ایمانی قوت نہ لڑنا وا مفسرین نے محدثین نے لکھیا مختصر جہا چھوٹا جہا قد سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بہت اچھا لمبا قد نہیں سی پر ایمان اللہ نے بڑا عطا فرمایا قوت اللہ پاک نے بڑی عطا فرمائی اللہ اکبر اللہ اور کون علی خندق ہون لگی نبی پاک دے مقابلے 10,000 دا لشکر لے کے کفار آئے نے آندے نے اج محمد صلی اللہ علیہ وسلم نو دنیا تو مٹانا ہے اللہ تے نبی پاک نے نا حضرت سلمان فارسی دے مشورے دے نال ایک خندق کھود دی ہے پر کچھ کافر نا خالد بن ولید بھی ادوں مسلمان نہیں سی ہوئے اے بھی اکرمہ بن ابی جہل عمر بن عبد ود 4 5 6 بندے اور
انہاں کوشش کیتی خندق پار کر لی، خندق پار کر کے آ کے آندے نے حل من مبارزن، اور ساڑھے مقابلے چ بندہ لے کے آؤ۔ میرا علی کھڑا ہو گیا، آپ فرماندے نے علی تو اجے بہ جا، اے بڑا مکار ہے، اے بڑا فنکار ہے۔ حضرت علی کھڑے ہو گئے، آندے نے سونے مینوں ہی لڑن دیو۔ اے جناب علی مرتضیٰ دے سامنے آ جاندا ہے، آندا ہے بھتیجیا تیرا پیو میرا بڑا یار سی، میں تینوں نہیں مارنا چاہتا، میں تیرے نال نہیں لڑنا چاہتا۔ میرے علی فرماندے نے میں تیرے نال لڑنا چاہنا وا۔ حضرت علی فرماندے نے عمر بن عبد وادے تو مڑ جا، آندا مڑنا تے میں کوئی نہیں۔ میرے علی فرماندے نے جے مڑنا نہیں ہو مسلمان ہو جا، آندا مسلمان بھی کوئی نہیں ہونا۔ حضرت علی فرماندے نے آ جا پھر مقابلے واسطے تیار ہو جا، ویرا امتحان خرید رہا۔ جناب ادھر کا خندق دے دوسرے پاسے کفار کھڑے نے، ادھر میرے نبی دے صحابہ کھڑے نے۔ عمر بن عبد واد نے کر کے تلوار ماری، میرے علی تے تھے زخم آ گیا، خون نکلن لگ پیا۔ آمنہ دلال ساری کائنات دے سردار نے ہاتھ عرش والے رب اگے چوک لینے۔ اللہ اگے بدر دے اندر بھی، اللہ اگے میرا چاچا احد دے اندر بھی لے لیا، عرشاں والے ہوں اپنا ایک رشتہ اپنا عزیز بھائی علی تیرے واسطے بھیجے، اندیاں حفاظتاں عرش والے مالکہ تو ہی فرمانی ہے۔ سنیا جے مبارک پوری نے رحیق المختوم دے اندر، رحیق المختوم سیرت دی کتاب اللہ جاندا ہے، ہر بندے دی ضرورت ہے، ہر گھر دی ضرورت ہے، ہر بندے نوں چاہیے پڑھے، بڑی شاندار کتاب نبی پاک دی سیرت دی۔ اللہ اکبر اللہ، انج کر کے نا عمر بن عبد واد نے پہلے حملہ کیتا، جناب علی دا خون نکلیا، پھر جناب علی المرتضیٰ نے اور منصور آبادی ایسا وار کیتا نا، ایسا وار کیتا نا، اینوں اوتھے اکو وار دے نال ٹیر کر چھڑیا، جہنم واصل کر چھڑیا عمر بن عبد واد نوں۔ باقی کافر بھج گئے پیچھے نوں، نس گئے پیچھے نوں۔ اللہ اللہ تے کافر آندے نے محمد صلی اللہ علیہ وسلم اسی 10,000 درہم دین واسطے تیار ہاں، سانو ساڈی لاش دے دیو، سانو ساڈی اے میت دے دیو، ناش دے دیو۔ آپ فرماندے نے اے حرام دی لاش ہے، اندی اسی کمائی کھانا بھی حلال نہیں سمجھ دے۔ اللہ میرے مصطفیٰ نوں پیسیاں دی لوڑ بڑی ہے، انہاں دناں دے اندر اسلام کمزور حالت دے اندر مالی طور تے، نبی پاک نوں پیسیاں دی لوڑ ہے، پر منصور آبادیاں اللہ دے نبی نے تربیتاں دتیاں، تعلیماں دتیاں نا میرے مصطفیٰ نے۔ آپ فرماندے نے نہ سانو اے لاش چاہیے، نہ دیاں کمائیاں چاہیے۔ آپ فرماندے نے صحابیو لاش ہونے والے پاسے سٹ دیو۔ اور ویرا جڑی گل میں دسنا پیا، علی ایتھے بھی میرے مصطفیٰ دے نال، جنگ بدر تے بھی میرے مصطفیٰ دے نال، ہجرت دی رات میرے نبی دے بستر تے ستا پیا ہے، احد دے میدان اندر بھی میرے نبی دے نال، میں قربان جاواں، میں صدقے جاواں، خندق دے میدان اندر بھی علی میرے مصطفیٰ دے نال، حدیبیہ دے مقام اندر بھی علی میرے مصطفیٰ دے نال، نال نال میرے علی میرے مصطفیٰ دے نال نال پھردا ہے۔ اور کون میرے نبی دے صحابہ، کون علی مرتضیٰ جنہ دے بارے قرآن کتے کہہ رہے آئے نا، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ کتے قرآن کہہ رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ وعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ کتے قرآن کہہ رہے ہیں اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔
تے اللہ پاک دا قرآن کہندا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ اللہ پاک دا قرآن جگہ جگہ میرے مصطفیٰ دے صحابہ دیاں عظمتاں بیان کر رہا ہے، شانہ بیان کر رہا ہے۔ اور یارو علی نال پیار کرنا ہے، اہل بیت نال پیار کرنا ہے، حسنین کریمین نال پیار کرنا ہے، سیدہ فاطمہ دے گھرانے نال پیار کرنا ہے۔ اللہ پاک نے انہاں نو بڑی عزتاں تو نوازیا، دنیا تے بھی عزت دیتی ہے، اور جنت دے اندر بھی اللہ نے بی بی فاطمہ نو جنتی عورتاں دی سردار، حسنین کریمین نو جنتی نوجواناں دے سردار بنا چھڑیا۔ علی میرے نال میرے مصطفیٰ دے نال حوض دے بھی کھڑا ہوئے گا، علی میرے مصطفیٰ دے نال حوض دے بھی کھڑا ہوئے گا۔ اللہ پاک نے اس قرآن نو بڑی عظمت نال نوازیا۔ ایویں لوگ آندے نے جی اسی شان علی نہیں بیان کرتے، شان فاطمہ نہیں بیان کرتے، شان حسنین کریمین نہیں بیان کرتے۔ رب ذوالجلال دی قسم لوگوں اسی او بیان کرنے ہیں جو رب دے قرآن چاہیا ہے، سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان دے اندر آیا ہے۔ اللہ مالک کو دعائے وقت کافی ہو گیا، باتاں بہت ساریاں جڑیاں رہ گئیں پھر زندگی چ انشاءاللہ کس ٹائم پوریاں کریں گے۔ اللہ مالک کو دعائے اللہ میرا آنا اور جمعہ خطبہ سنانا اور تہاڈا دوستاں دا سننا اللہ قبول و منظور فرمائے، اور ساڈے شیخ مولانا شیخین توحیدی صاحب جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس پنجاب صوبہ قائد پنجاب اس ٹائم لندن دے اندر جمعہ پڑھانا ہے، جنہوں نے اللہ پاک انہاں دی حفاظتاں فرمائے اور خیر و فیت نال انہاں نوں واپس لے کے آئے۔ اللہ اس مرکز نوں تا قیامت لی آباد فرمائے، اور انتظامیہ دے احباب تے اللہ اپنی خاص رحمتاں فرمائے۔ دل خوش ہویا الحمدللہ مرکز دے کے، اللہ اس مرکز دی ہور رونق دوبالا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔